پوچھا سگرا نے یہ سجاد سے تنہائی میں پوچھا سگرا نے یہ سجاد سے تنہائی میں شام تک بار سفر بچ گیا دین مگر بچ گیا دین مگر کچھ نہ بچا دین سر سے چادر بھی گئی گھر بھی لٹا جائے رب کا سر سے چادر بھی گئی گھر بھی لٹا جائے رب کا پوچھا سگرا نے یہ سجاد سے تنہائی میں پوچھا سگرا قرآن شرافت دا لوگو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا مہمان نواز وچ مہمان نواز وچ اومد او پچڑا گامی برسایا قرآن شرافت دا لوگو وچ بازار دے آیا مہمان نواز وچ اومد مہمان نواز وچ اومد او پچڑا گامی برسایا قرآن شرافت دا لوگو بسم اللہ جی قرآن شرافت دا لوگو جدو وچ بازار جے آیا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار جے آیا او اک سانگ تے چادر زینب دی اک سانگ تے سر شبیر اک سانگ تے چادر زینب دی اک سانگ تے
قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا او مہمان نوازی وچ امت مہمان نوازی وچ امت او پگلا گانی برسایا قرآن شرافت دا لوگو جدو وچ بازار دے آیا ہوشاکی ابا تک پہنچ گیا اکبر کا لہو شاکی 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 ابا تک پہنچ گیا او دستار سے وہ ماں کی دستار سے وہ ماں کی ردا تک پہنچ گیا اکبر کا لہو شاکی ابا تک پہنچ گیا او دستار سے وہ ماں جس ہاتھ نے گرایا تھا ہمیشہ کے مصطفیٰ جس ہاتھ نے گرایا تھا ہمیشہ کے مصطفیٰ میرا لیے وہ ہاتھ ہے میرا لیے وہ ہاتھ ہے ردا تک پہنچ گیا اکبر